السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر اور اج اسیں آئے آں 24 نیوز، نذیر احمد غازی صاحب دا پروگرام جیہڑا نورِ سحر۔ نوید شہزاد بھائی، ایہناں نے بڑی محبت کیتی اے۔ تے نوید شہزاد بھائی، تہاڈی پیشِ خدمت اک شعر کر رہے آں۔ جی، جی۔ کہ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، اج اوہناں وی بازیاں ہاریاں نی۔ واہ، واہ۔ جیہڑے ترسدے سن سانوں دنے راتیں، واہ۔ اج اوہناں وی واریاں ماریاں نی۔ ہائے۔ او جدوں باغ وچ خزاں نے وال کھولے، واہ، واہ، واہ۔ پنچھی اڈ گئے مار اڈاریاں نی۔ محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں۔ سبحان اللہ۔ سبحان۔ تے نوید بھائی۔ جی، جی۔ جیم جس درخت دا پھل کھائیے، اوہ سک جاوے، اوہنوں وڈھیے نہ۔ تے جیہنوں یار کہیے، اوہدے نال رہیے۔ واہ۔ او جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ جدوں پنڈ پریم دی چا لئیے، واہ۔ لگے پہار بھاویں اوہنوں سٹیے نہ۔ واہ بھائی۔ محمد بوٹیا ملے جے یار سولی، واہ، واہ۔ جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ تے نوید بھائی، جی، جی۔ اس دنیا تے سدا نہیں رہنا۔ بے شک، بے شک۔ ہو گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ او جنہے جنہے گھڑی پائی اے نا، میری گل سن لے۔ ہائے، ہائے، ہائے۔ گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ واہ۔ اک وقت آؤنا کسے لاہ لینی۔ ہائے ہائے۔ ایہہ ریشمی سوٹ وی پٹنا ای، الفی پہن توں جدوں فنا لینی۔ واہ، واہ۔ او کریں مان نہ اچیاں کوٹھیاں۔